ابتدا ہے رب جلیل دے بابرکت نام توں، جیہڑا دلاں دے بھیت خوب جاندا ہے۔ ویکھن والیاں اکھاں، سنن والے کناں، تہانوں شفقت باری، میں صدقے میں واری دا سلام پہنچے۔ میرے چینل نوں ویکھن، سنن، لائک تے سبسکرائب کرن والے سارے میرے بھراواں نوں خوش آمدید۔ عزیزانِ من، وڈے آہندے بھئی عقلاں باجھوں کھوہ خالی۔ بندہ دسدا پیا سی کہ منڈا پنج ست جماعتاں پڑھ گیا، تے اوہنوں اسی دوائیاں والی دکان پا کے جے دتی ہے۔ اوہ سانوں روکدا رہیا ہے بھئی مینوں زمیندارے دا شوق ہے تے مینوں زمیندارا کرن دیو۔ لے بندہ پچھے بھئی زمیندارے والا کم کیہڑا ایڈا کو بھیڑا ہے؟ اوہ ہن دوائیاں چ آئے گئے دن اوہنوں گھاٹا پوندا پیا، اوہ پرچیاں اگوں پھڑاندا واندا، کوئی گاہک آوندا ہے تاں۔ تے بندہ جیہڑے کم واسطے بنیا ہووے، اوہنوں اوہ کم کروایا۔ تو جنا کو بھار بندہ چاندا ہے، جے بندہ بھار 5 کلو چاندا ہووے تے اوہنوں 10 کلو چواؤ تے مڈھوں آ بھجدا ہے۔ اوہ اگے ایویں پنڈاں چ اعلان کراندے ہن، فلانا راما آوے تے مجھ نوں گڑ دینا ہے۔ کی گل، اوہ گڑ دم کر کے دیندا؟ نہیں، اوہ اس کم تے ہوندا پاہرا ہا تے اوہ تاں اوہنوں سدیا جاندا، بندے تے دوئے وی بیٹھے ہوندے ہن۔ تو اسے طرح بندے کسے نوں سنیہا گھلیا بھئی آ تے میری گل سن جا۔ اس آکھیا میرے کول ہے اک جھیڑا تے اوہ میں بنھ تے آؤساں۔ اس آکھیا میرے نال رہ رہ کے تے تینوں عقل آ گئی، توں جھیڑے بنھدا وانا ایں۔ اس آکھیا مینوں عقل توں دینی ہوندی نا تے چار بھرا تیرے ویہلے لگے واندے نیں، توں انہاں نوں عقل دے لویں اے۔ تے اوہ عقل نہیں تے موجاں ہی موجاں۔ کئی تاں عقل ورت لیندے نیں تے کئی ورتدے ہی کوئی نہیں۔ اوہ جیویں کوئی بندہ سی تے اوہدے کول کسے پچھیا بھئی جداں عقل ونڈیندی رہی توں کدے ہیں؟ آکھے میں نانکیاں تے آں۔